لے کے آیا، ایسی کوئی گل نہیں۔ کدی میرے نال پہلے بڑی ٹینشن ہوئی ہے۔ کی ہویا؟ یار، ایہہ جیہڑی بازار نہیں، راجہ مارکیٹ۔ آہو۔ میں تے راجہ مارکیٹ داخل ہویا، میں کی ویکھیا، اک بابا جا رہیا سی، اوہدے ہتھ تے سی شاپر۔ اچھا۔ میں بابے کول پچھیا، "بابا جی، شاپر وچ کی ہے؟" فیر؟ مینوں کہندا، "توں پچھ کے بہن رشتہ دینا ہے۔" ماڑی گل۔ میں فیر دوبارہ پچھیا، اچھا۔ "بابا جی، شاپر وچ کی ہے؟" اچھا۔ کہندا، "توں پچھ کے بہن دا رشتہ دینا ہے۔" بری گل۔ میں چڑھیا غصہ، شاپر کھوہیا، دوڑ لا دتی۔ شاپر چ کی سی؟ توں پچھ کے بہن دا رشتہ دینا ہے۔ ہاں، میں مر گیا۔ کی ہویا، کی ہویا، کی ہویا؟ توں پچھ کے بہن دا رشتہ دینا ہے۔ وکھرے رشتے پاتے، کون ہے توں؟ سوہنیا، ایہہ تے کچھ نہیں، میں تے بازار آیا۔ ایہنوں اک بندہ کہندا، "توں بے غیرت ہے؟" کہندا، "نہیں، میرا وڈا بھرا، میں تے کنجر ہاں۔" اک کڑی نوں موٹر سائیکل تے لے کے جا رہے، اک بندے نے کہیا کہ کی گل ہے، معشوق بٹھائی او؟ کہندا، "معشوق ہوئے گی تیری، میری تے بھین ہے۔" کل نہر دے کنارے جا رہیا، میں کہیا، "کدھر چلا؟" کہندا، "کمیٹی دین۔" میں کہیا، "کل تے بھرجائی دے کے آئی سی۔" کہندا، "اوہ اگلی دے کے گئی، میں پچھلی دین چلا۔" نواں طوطا لیا۔ اپنی بھین نوں۔ اپنی بھین نوں نا ایہنے کالج داخل کرا دتا۔ کہندی ہے، "سوہنیے، سال بعد کچھ بن کے نکلیں، سال بعد کچھ بن کے نکلیں، اگلی ماں بن کے نکلیں۔" ایہدا نواں نواں ویاہ ہویا تے بس اپنی کڑی نوں پتا چل۔ کی ہویا بھاجی؟ ہاں جی یار، بندے نہیں صحیح پے رہے، ڈسٹربنگ بار بار۔ ہاں جی۔ اچھا۔ اللہ خیر، اللہ خیر۔ ہاں جی، کی ہویا میری بھین نوں دس؟ ہاں، گل۔ ہاں۔ ایہہ نواں نواں طوطا لیاندا، 3 مہینے مرچاں کھواندا رہیا، چوتھے مہینے نوں کہندا، "میاں مٹھو، جلیبیاں کھانیاں؟" ایہدی شکل ویکھ کے کہندا، "کنجرا، مرچاں نال بواسیر کیتی، ہن شوگر کراؤنی اے۔" ایہنے طوطا لیاندا تے میرے کول پچھدا، میرے کول طوطا سی، میرے کول پچھدا، "یار، ایہدے کوالٹی کی نیں؟" میں کہیا، "یار، سجی لت چکے گا تے اچھے گانے سنائے گا، کھبی لت کھچے گا تے ایہنے تیری نا ماں بھین اک کر دینی۔" کہندے، "یار، دوویں لتاں کھینچوں گا تو پھر کیا ہوا؟" کہندے، "میں تیری اوہ بھین کرنی جیہڑی پہلے نکل گئی۔" ادھی رات اپنی بڈھی نوں کہندا، "چل بھلی ہو کے ستی ہو، تینوں سویرے سرخی لے کے داں گا۔" کہندی، "نہ کرو۔" کہندا، "نہیں، تینوں سویرے شاپنگ کراواں گا۔" کہندی، "نہ کرو۔" اینی دیر چ ایہدا چھوٹا منڈا اٹھ پیا۔ ایہنوں لگے کہندا، "ابا، جو کرنا میرے نال کر لے، مینوں سویرے بستہ لے دے۔" ترقی دنیا دا کوئی مشکل کم نہیں، بہت آسان کم ہے۔ ترقی کرنا کوئی آسان کم نہیں، اوس توں وی مشکل ہے بیٹے۔ اوہ کیویں؟ ابے تیری بھین کدھر رہندی، میں کدھر، لوکی تینوں میرا پر جٹ ملے، ایہہ ہوندی ترقی۔ بیٹے، ترقی کرنا کوئی آسان کم نہیں، دنیا دا مشکل کم ہے۔ صحیح کہہ رہے۔ ترقی ہی سب کچھ ہے بیٹے۔ صحیح کہہ رہے۔ ایہہ ہوندی ترقی۔ میری کمیٹی نکلی، میں سڑک پکی کراتی۔ صحیح۔ محلے والیاں نال لڑائی ہوئی، میں پٹواتی۔ ایہہ ہوندی ترقی۔ ہاں، صحیح ترقی ہے۔ ابے لوکی ایہہ تاں ایہہ ہوندی ترقی۔ صحیح کہہ رہے ہو، صحیح کہہ رہے ہو۔ ہر گل صحیح کہہ رہے ہو سارے، پیسے دے دے میرے۔ پروفیسر صاحب، میں تہاڈا سسٹر ہاں، صحیح کہنا، غلط تھوڑی کہہ سکدا۔ بے شک توں غلط کہہ رہیا۔ دنیا دا مشکل کم ہے بیٹے۔ آہ وی نہیں ہو جاندی ترقی۔ میں تیری بھین دا ویاہ وی نہیں ہویا، چھ بچے ہی ہوندے آ، ہوندی ترقی؟ ترقی کوئی عام چیز نہیں ہیگی بیٹے، ایسی مشین بنائی ہے۔ واہ واہ۔ ویکھیں توں، واہ واہ۔ اسسٹنٹ آں میں تیرا، مینوں پتا میرے ہتھیں۔ او شہزادا، ایہہ ہوندی ترقی۔ ہاں، کی ہویا؟ ویکھ مشین بنائی، آہو۔ بندہ اندر گھلو، جدوں بندہ باہر آئے گا، ہاں۔ جو کچھ اوہدے اندر ہوئے گا، اگل دے گا آ کے۔ ایہہ ترقی۔ ایہہ ہوندی ترقی بیٹے۔ واقعی ترقی۔ ترقی کرنا دنیا دا مشکل کم ہے۔ صحیح گل ہے۔ ویکھ لے، اک پورا گولا بنا لو تے رنگ نہ پاؤ، کی ترقی ہوئی؟ جتھے تیلا چلا کے رنگ نہیں جا سکدا، ایہہ ہوندی ترقی؟ اوہ جیہڑی چھٹاں پائی دی، اوہ وی ترقی ہے۔ بیٹے، انج انج کرنا ترقی نہیں۔ ہاں۔ ہتھ تھوڑا گول کرو، ایہہ ہوندی ترقی۔ تسی لوک ساری زندگی ترقی نہیں کر سکدے بیٹے۔ اوہ کیوں جی؟ گھر دا بوہا کھلا رکھو، ایہہ ہوندی ترقی۔ کسے نوں کھڑکاؤنا نہ پوے، باہر لکھیا ہووے، توں کھنگی جا تے لنگھی جا، ایہہ ہوندی ترقی۔ ہیلو، ساری ترقی میرے تے نہیں۔ ہیلو کدھ لئی کہہ رہے، کار پا کے دکھاواں تینوں۔ ترقی، ترقی اپنے واسطے کیتی، میرے لئی کیتی؟ بیٹے، میں ترقی کیتی، میں اک مشین بنائی، لکھاں روپیہ اسی کمانا اس مشین دے ذریعے۔ کٹا، حکومت دے نظر پے گئی، سانوں دوواں نوں اندر سٹ دے گی۔ او کنوں دوواں نوں اندر؟ تینوں ہی اندر سٹے گی، میں تاں نواں نواں۔ اندر سٹے گی۔ حکومت دی اینی جرأت نہیں ساڈے خلاف کوئی کیس کر دے۔ ایہہ غلط کم ہے۔ چائنا نے کی ترقی کیتی؟ کی کیتا؟ چائنا نے سارا کچھ بنایا۔ گھتا ترقی کیتی، ودھ توں ودھ چوہا کھا رہے نیں۔ ساڈے پاکستان نے ترقی کیتی، بیٹے کھوتے کھا رہے نیں۔ ایس کولوں جھوٹا۔ ایہہ ہوندی ترقی۔ او پروفیسر!